حضرت میاں صاحب نے اپنے رنگ چ گل سمجھائی ماں باپ دے حقوق دی کہ باپ کی شے وے ماں کی شے وے، یہ خالی ایک وجود نہیں کہ باپ مرے تے سر ننگا ہووے، ویر مرن کنڈ خالی، ماوا باج محمد بخشا، یہ کون کرے اللہ اکبر یا حی یا قیوم، یاد رکھنا صدا ایتھے کوئی رہن نہیں آیا۔ حضرت میاں صاحب فرماتے ہیں کہ دنیا ایک مسافر خانہ، کوئی آوے کوئی جاوے، کسے دا کی زور محمد ایتھے جڑا پکے ڈیرے لاوے۔ تے حضرت میاں صاحب نے مینوں تے تینوں میسج دیتا ہے کہ چٹی چادر عملہ والی، تے داغ ملانی جڑیا، پھر آکھیں گا روز قیامت، ہائے اور ربائے کی بنے۔ آج بندہ شام جدو عید دا دن آئے گا، بقرہ عید دا دن آئے گا، بیوی موجود ہے، چھوٹے چھوٹے بچے تے بچیاں موجود نے، پر بندے دیا نظر تلاش کر دیا نے، کاش اج میرا باپ بھی زندہ ہوں گا، کاش اج میری ماں بھی زندہ ہوں گی، کاش اج میں بچیاں نو پیار دے رہا، کوئی میرے سر تے ہاتھ رکھن والا بھی موجود ہوں گا، کوئی زندگی وچ خوشی دا دن آ جائے، بیٹا دلہا بن کے گھروں نکل رہے، چاچی تے مامی پیار پہ دیندی ہے، لیکن نگاہاں تلاش کر دیا نے، کاش اج میری ماں موجود ہوں گی، میں دلہا بن کے نکلدا، میری ماں میرے سر تے پیار دیندی، کاش میرا باپ موجود ہوں گا، اج اس اوکھے ٹائم دے اندر میرا بازو بن جاندا، میری ہیلپ کردا، میرے نال معاونت کردا۔ سارے رشتے موجود ہوندے نے، سارے رشتیاں دیاں کمیاں پوری ہو سکدیاں نے، لیکن ماں باپ دی کمی نہیں کیوں ہو سکتی ہے؟ بولو سبحان اللہ، بولو میں تانوں ایک حدیث سنا بلند آواز نال، سبحان اللہ۔ قیامت دا دن ہوئے گا، قیامت دا دن 50,000 سال دا دن ہوئے گا، ایک باپ تے ایک بیٹا آن گے میدان معاشر میدان تے جتھے اعمال تولے جان گے، تے جدو پتر دے اعمال تولن گے، اشرف بابو کو نہیں پہنچ جائے گی آواز، جدو آواز پہنچ رہی ہے نا، جدو بیٹے دے اعمال تولن گے نا، تے او دیاں نیکیاں کٹ جان گیاں تے گناہ ود جان گے، حکم ہوئے گا کہ نو دوزخ وچ لے جاؤ، کول باپ کھڑا ہوئے گا تے وہ بندہ کہے گا باری تعالی ذرا میرے ابے دے بھی اعمال تول کے ویکھ لو ادھر کی بندا ہے۔ جدو باپ دے اعمال تلن گے نا، باپ دے او دیاں بھی نیکیاں کٹ تے گناہ زیادہ، تے اے بیٹا بول کے کہے گا اللہ ہیں تے تو مرضیاں والا، پر میری اج ایک درخواست سن لیں تے تیرا جانا کچھ نہیں۔ اللہ پاک فرمان کے گل کر، او بیٹا کہے گا، پر حضور نے فرمایا بیٹا کہے گا اللہ میرے تے اگے ہی گناہ زیادہ سن تے میں دوزخ چلیا، بھیج رہے ہو تسی مینوں، ابے ہوری بھی اگوں میرے نال دے نکلے نے، تے تیری مہربانی میریاں نیکیاں میرے باپ نو دے دے تے باپ دے سارے گناہ مینوں دے دے، مینوں دوزخ وچ بھیج تے میرے ابے نو رہن دے۔ سبحان اللہ۔ کون کہے گا؟ بولو بیٹا کہے گا۔ حضور نے فرمایا اللہ پاک مسکرا پین گے تے اللہ پاک ہس کے فرمان گے اچھا تم میرے نالوں بھی بڑا سخی بنن لگ پے،
میرے نالوں وڈا سخی بنن لگ پے ہیں۔ اللہ پاک فرمان کے زندگی تے تو پیو دی ایک بھی گل نہیں سی مننی تے اج آنا بھی سارے گناہ مینوں دے دے تے میریاں نیکیاں اینوں دے دے تے میرا رب فرمائے گا لے پھر تو میرے نالوں وڈا سخی نہیں، اج تو سخی بنن دی کوشش کیتی ہے تے میں اللہ تے ہائی کائنات دے سخیاں تو سب تو بڑا سخی ہے ہی میرا رب۔ اللہ فرمائے گا لے پھر میری رحمت دے صدقے باپ دی انگل پھڑ تو بھی جنت چلا جا، باپ نو بھی نال ہی جنت چ لے جا۔ میرے معزز سامعین، ماں باپ دے نال حسن سلوک کر، اگر سبحان اللہ بولے تے ذرا میں ہور قرآن چ ٹبی لا لینا۔ قرآن سورہ یوسف ہے، بولو وہ کوئی کہانی نہیں، کوئی سوری نہیں۔ اللہ پاک نے نا ایک باپ دا درد بیان کیتا ہے سورہ یوسف وچ۔ قرآن کہندا ہے وَتَوَلَّى عَنْهُمْ وَقَالَ يَا أَسَفَا عَلَى يُوسُفَ وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ۔ آج بیٹے نو بچھڑے آئے نہ عرصہ ہو گیا، اللہ کرے کسے باپ نو اے دکھ نہ دیکھنا پوے کہ او دی نظرہ دے سامنے بیٹا جدا ہو جائے۔ اللہ کرے کدی کسے بوڑھے باپ نو اے دکھ نہ دیکھنا پوے کہ بوڑھے باپ نو جوان پتر دی مچا جنازے دی چارپائی نو موڈا دینا پہ جائے۔ اے جوان بیٹا اپنے بڈھے باپ دی چارپائی نو موڈا دے سکدا ہے، لیکن بڈھے باپ دے جسم وچوں طاقت نہیں ہوندی کہ اپنے جوان بیٹے دی جنازے دی چارپائی نو اٹھا سکے۔ حضرت یعقوب رو رہے نے تے رو رو کے قرآن کہندے وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ، نبی دی اکھاں دی بینائی ختم ہو گئی۔ حضرت یوسف علیہ السلام دی جدائی دے اندر حضرت یعقوب رو رو کے اکھاں دی بینائی ختم ہو گئی اور کہہ رہے نے ہائے میرا یوسف، ہائے میرا یوسف، میرے وال توجہ، ہائے میرا یوسف، ہائے میرا یوسف۔ تے دوجے پتر کہن لگے ابا جان اسی جو ہاں تے یوسف نو کیوں یاد کرنا ہے؟ تے باپ نے فرمایا بیٹا تسی سارے موجود ہو پر تواڈے وچ یوسف ورگا تے ایک بھی کوئی نہیں ہے، تواڈی پیشانیاں وچوں نور نہیں چمکدا جڑا میرے یوسف دی پیشانی وچوں چمکدا ہوندا سی۔ حضرت یعقوب علیہ السلام نو پتر کہن لگے ابا جی 40 سال ہو گئے ہن جاندی کرو۔ ابا جی 40 سال ہو گئے ہن جاندی کرو، کتھے یوسف؟ تے میاں صاحب فرما رہے نے کہ دکھیے دی گل بھائی اشرف بہ جو آ جاؤ، دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں، اے پتر جنا دے مر جان دے اوے او روندے تک تک قبراں۔ حضرت یعقوب علیہ السلام رو رہے نے، بیٹے کہہ رہے نے ابا جان بس کرو۔ باپ کہندا بیٹے ہو تانوں نہیں پتا اللہ نے باپ دے دل وچ بیٹے دا کنا پیار رکھے، اے باپ دے دل وچ پتر دی کنیاں محبتاں نے۔ میرے معزز سامعین، حضرت یعقوب جیسا بیٹا ہووے او دے دل وچ حضرت یعقوب جیسا باپ ہووے، یوسف جیسا بیٹا ہووے او دے دل وچ بھی بیٹے دا پیار ہے۔ اگوں دعا اے کریا کر کہ اللہ پاک پتر بھی اسماعیل ورگے عطا کرے۔ ساڈے ہاں ہوندا پتہ کی ہے، حضور نے فرمایا کہ جڑا بندہ صبح اٹھ کے اپنی ماں اور اپنے باپ دا چہرہ ویکھ لوے انہوں کی ملدا ہے؟ حج تے عمرے دا ثواب ملدا ہے۔ یہ کنے فرمایا ہے؟ ساڈے نبی نے۔
اور ساڈا ایمان ہے کہ ساری کائنات غلط ہو سکتی ہے، میرے محمد دی زبان غلط نہیں ہو سکتی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ توجہ دوستو، حضور نے صحابی کہنے لگے یا رسول اللہ ایڈا سستا سودا، کوئی ایک واری ماں باپ دا چہرہ ویکھو تے مقبول حج تے عمرے دا ثواب۔ آپ نے فرمایا ہاں اللہ نے دینا ہے۔ صحابی کہنے لگے آقا جے کوئی سویر تو لے کے شام تک 100 واری اپنے ماں باپ نو ویکھے پھر؟ حضور نے فرمایا 100 واری ویکھے تے 100 حج تے عمریاں دا ثواب ملے گا، 100 واری تکے گا تے 100 واری ثواب ملے گا۔ تے جے ماں باپ دا چہرہ تکیاں ثواب ملدا ہے تے جے پتر نے جانا ہوئے دفتر، بیٹے نے جانا ہوئے دکان تے اگوں ابا جی ہوئی ستے ہی 10 بجے اٹھن، اسی طرح جی کرتے ویسے لوکی یہ ہوتا ہے نا کہ بیٹا دفتر جا رہے ہوتا ہے تو لبدا ہے کہ ابا کتنے جی ستا ہے۔ وہ بھائی باپ نو بھی چاہیے نا کہ سویرے سویرے اٹھ کے فجر پڑھے، فجر پڑھ کے گھر وچ بہے قرآن دی تلاوت کرے تے تیرا تو جاگے گا تو بیٹھے گا تے پھر تیرا بیٹا تینوں تکے گا تے پھر ہی انہوں حج تے عمرے دا ثواب ملے گا۔ تے جی ابے ہوری ستے 12 بجے اٹھن تے انہوں ثواب کیویں ملنا؟ توجہ دوستو، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تکدے جاؤ چہرہ ماں باپ دا تے اللہ مقبول حج عمرے دا بغیر 15 لاکھ خرچ کیتے ہیں تو انہوں ثواب ملے۔ سبحان اللہ سبحان۔ اچھا اسی روزانہ دکاندار دکان دے جاندہ ہے، کاروباری کاروبار دے جاندہ ہے، زمیندار زمیندارات دے جاندہ ہے۔ ساڈے چو کتنے لوگ ایسے میں جڑے روزانہ دی بنیاد تے اپنے ماں باپ لئی سال ثواب کرتے ہو؟ ہر بندہ سوچے اسی ہر شہر نو ٹائم دینے ہیں اپنے ماں باپ دے ایصال ثواب لئی بھی کم از کم روزانہ 5 منٹ کٹو، ترائے والی کل شریف پڑھ کے اللہ نے کہو کہ دا ثواب میری ماں تے پیو دی روح تک پہنچا دے۔ ایک کام کرو گے آج تو انشاءاللہ بولو تے کل واللہ پڑھیا ملدا کیے؟ آؤ میں تمہیں سبحان اللہ بولو، میں تمہیں در رسول تک لے چلے۔ آؤ میرے معزز سامعین، امام الانبیاء حضرت محمد الرسول اللہ، ذرا پیار نال بولو صلی اللہ علیہ وآلہ وسلم، کروڑوں بار کہو صلی اللہ علیہ وآلہ وسلم، ریت دے ذریعہ دے برابر کہو صلی اللہ علیہ وآلہ وسلم، سمندر دے پانی دے قطریاں دے برابر صلی اللہ علیہ وآلہ وسلم، دنیا وچ جننے بھی درخت نے درختاتے جننے بھی پتے موجود ہیں انہاں پتیاں دی تعداد دے برابر کہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے آقا تشریف فرمانے، میرے محبوب علیہ السلام، آپ نے صحابہ بھی سجے کھبے سامنے بیٹھے ہوئے نے، اپنی نظرانال رخ مصطفیٰ نو دیکھ رہے نے، آقا دے نور نبوت دا مزہ لے رہے نے۔ آقا علیہ السلام دے سامنے حضرت جبریل آگئے اور آگے کہنے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا ذرا دسونا اج مدینے وچ فوت کون ہوئے، اج فوتگی کیڑے کر ہوئی ہے؟ آقا علیہ السلام نے صحابہ ول ویکھیا، آقا دے صحابہ نے عرض کی یا رسول اللہ، آقا صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دا واسطہ درود پڑھن دے معاملے دے اندر کبھی بخل نہ کریا کر، رج کے سونے دی ذات درود پڑھیا کر، اللہ تیری تنگ دستی نو خوشحالی چ بدل دے گا۔ آقا دی ذات درود پڑھیا کر، اللہ تیری بیماری نو صحت چ بدل دے گا۔ آقا دی ذات تے رج کے درود پڑھیا کر، اللہ تیرے تھوڑے رزق چ برکت عطا فرمائے گا۔ آقا تے رج کے درود پڑھیا کر، اللہ پاک تیری نافرمان اولاد نو اے فرما بردار بنا دے گا۔ آقا دی ذات درود پڑھیا کر، اے درود پڑھن نال اے تینوں صرف ثواب نہیں ملنا، ایک دن موت تو پہلا تیری قسمت دا ستارہ چمکے گا۔ درود دے صدقے اللہ تینوں خواب وچ کملی والے دا دیدار عطا فرما دے گا۔ میرے معزز سامعین، آقا تشریف فرمانے، صحابہ بیٹھے جبریل پوچھ رہے ہیں آقا اج مدینے وچ فوت کون ہوئے؟ کدھر انہاں
دی وفات نہ ہو گئی ہوئے، میرے آقا نے جدو حضرت سعد دا نام سنیا حضور اٹھ کے کھڑے ہو گئے، نبی دے صحابہ بھی نال اٹھ کے کھڑے ہو گئے، ہے کائنات دا دلہا، شب اسرا دا دلہا، عرش مولا دا مہمان، شمس الضحا پیغمبر، بدر الدجا پیغمبر، حبیب خدا پیغمبر، بلغ العلا پیغمبر، کشف الدجا پیغمبر، لا يمکن الثنا پیغمبر، حبیب خدا پیغمبر، رحمت للعالمین پیغمبر، راحت العاشقین پیغمبر، مراد المشتاقین پیغمبر، خاتم النبیین پیغمبر، رؤوف تے رحیم پیغمبر، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اٹھ کے کھڑے ہوئے، صحابہ بھی نال کھڑے ہو گئے۔ صحابہ کہندے نے حضور نے اتنی تیزی نال اپنے پیر مبارک نالین مبارک پہنے کہ تسمے لانے بھی آپ نے تسمے بھی نہ لائے، جتی بھی بند نہ کیتی، ٹر پے مدینہ پاک دی اس گلی چ ٹر پے کہ جڑی گلی حضرت سعد دے گھر وال جاندی سی۔ اللہ جڑا ایتھے بیٹھ کے سبحان اللہ بولے انہوں اس سے سال مدینے دا مہمان بنا دے۔ پھر کہہ لو ایک باری کہ مجھ خطا کار سا انسان مدینے میں رہے، ہم مجھ خطا کار سا انسان مدینے میں رہے، اور بلکہ سرکار مدینے میں رہے، اور یاد آتی ہے اہل مدینہ کی وفائیں، زندہ رہنا ہو تو انسان مدینے میں رہے، اور ساڈا عقیدہ ہے، ساڈے بزرگاں دا عقیدہ ہے کہ آقا دی چٹائی کے دری کیڑی چیز ہے، حبشی بلال کے پری کیڑی چیز ہے، آنکھ ہوئے ایمان والی پھر پتہ لگ دے طیبہ دے نظارے کے مری کیڑی چیز ہے۔ میرے معزز سامعین، میرے آقا ٹر بین ہے، کون ٹرے نے جنہاں دے بارے اللہ دا قرآن اعلان کر دے، فرمایا ما کان محمد ابا میرے او نبی تشریف لے کے جا رہے ہیں جنہاں دے بارے اللہ دا قرآن اعلان کر رہے، فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین، اور حضور دے پیچھے پیچھے صحابہ جا رہے ہیں، اللہ اکبر یا حیو یا قیوم، جڑا اپنے مرشد دے پیچھے قدم چک کے ٹرے وہ اپنی قسمت دے ناد کر دے کہ میں اپنے مرشد دے پیچھے پیچھے ٹردا سا، کوئی اپنے باپ دے پیچھے پیچھے ٹرے وہ بیٹا فخر کر دے کہ میں اپنے باپ دے پیچھے رہ کے ادب نال ٹردا سا۔ او صحابہ کتنی قسمت والے ہون گے جدو اگے اگے رحمت للعالمین تشریف لے کے جا رہے ہیں، پیچھے پیچھے محمد دے صحابہ جا رہے ہیں، آقا دے غلام جا رہے ہیں، باپ ٹرے تے بیٹا باپ دی ٹور نو ویکھے، مرشد ٹرے تے مرید مرشد دی ٹور نو ویکھے، صحابہ تواڈی عظمت نو سنیاں دا سلام، صحابہ تواڈی قسمت نو سنیاں دا سلام، صحابہ تواڈی نسبت نو اسا سنیاں دا سلام۔ اے صحابہ کہندے نے آقا ٹردے سن تے صحابہ کھنڑ محمد دی چال ویکھ دے سن، آقا دی رفتار ویکھ دے سن، آقا دی پرواز دیکھ دے سن۔ چلدیاں چلدیاں حضرت سعد دا گھر آیا، میرے آقا علیہ السلام نے حضرت سعد دے گھر داخل ہوئے نے، اور سعد دے چہرے تو کپڑا ہٹایا،
میرے سونے نے پیشانی تے بوسا دیتا اور فرمایا میرے صحابہ جن نے جنتی دیکھنا ہوئے میرے ساتھ نو دیکھ لو. آقا نے فرمایا میرے صحابہ ذرا ساتھ نو غسل دیتا جائے, انہوں جلدی کفن پہنایا جائے, کفن پہنا کے جنت البقیع لے کے جایا جائے, تدفین دے معاملات دے اندر جلدی کی جائے. آقا علیہ السلام دے جنتی صحابہ نے جنتی صحابی نو ہتھاں نال غسل دیتا, جنتی صحابہ نے جنتی صحابی دا کفن تیار فرمایا. جدو چار پائی تے صحابہ نے اٹھایا, اٹھا کے چل رہے ہیں. آقا علیہ السلام بھی نال نال نے. حضور دا ایک صحابی عرض کردا ہے آقا اے جنازہ سادہ سی موڈیاں تے اٹھایا ہے, پر ایدی میت وچ بوجھ کوئی نہیں, ایدے وجود وچ پار کوئی نہیں. آقا نے فرمایا فرشتے ہو جیڑی اکھ رب نے میں محمد نو دتی ہے تانوں نہیں دتی. تسی اکھ نال صرف سامنے ویندے ہو, پیچھے نہیں دیکھ سکدے, پیچھے ویکھو تے اگے نہیں دیکھ سکدے. اللہ نے میں محمد کہو صلی اللہ علیہ وآلہ وسلم مینوں آزاد البصر دی اکھ عطا فرمائی ہے. میں اپنی اکھ نال ایک لمحے چ اگے بھی دیکھ لینا, پیچھے بھی دیکھ لینا, سجے بھی دیکھ لینا, کھبے بھی دیکھ لینا. اللہ نے مینوں شان عطا فرمائی ہے. اللہ نے میری نظر تے آسمان تک دے سارے پردے ہٹا دیتے. آسمان تو 70,000 فرشتے آئے ہوئے نے میرا ساجدہ جنازہ پڑھن واسطے. اور صحابہ اب میرے ساتھ دی چار پائی نو بظاہر اسی موڈا دیتا ہے, لیکن ساتھ دا وجود تے فرشتیاں نے پرا تے چکے ہیں. تو انہوں باہر کی نے محسوس ہے. اور صحابہ نے جدو دیکھیا کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم پورا قدم مبارک اپنا پیر زمین تے نہیں سی رکھ دے, اڈی رکھ دے تے انگلہ نہیں, انگلیاں رکھ دے تے اڈی مبارک نہیں. تے صحابہ کہنے لگے آقا پورا اے عمل کیوں کر رہے ہو, پورا پیر مبارک زمین تے کیوں نہیں رکھ دے. حضور نے فرمایا میرے صحابہ فرشتے مدینے دی گلیاں چیننے کا آئے نے کہ جیتھے میں دیکھنا فرشتیاں دے پر نے وہ پر چکدے نے, میں محمد پیر رکھنا. صحابہ کہنے لگے آقا دا کوئی عمل, اس صحابی دا کوئی عمل. حضور نے فرمایا اے دا عمل اے وے کہ اے قرآن پاک دی جڑی سورت ہے نا قل هو اللہ احد اللہ الصمد پڑھ لو جی آندھی ہے تے لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. اے اس سورت نو ایڈی محبت نال تلاوت کردا سی, ایڈی پیار نال پڑھدا سی کہ اس سورت دی محبت دی وجہ تو اللہ نے انہوں مقام بخشیا ہے کہ فوت مدینے چ ہوئے. جنازہ کملی والا پڑھائے گا اور جنازے کی صرف مدینے دے صحابہ ہی نہیں, آسمانہ تو ہزارہ فرشتے اللہ نے جنازے سے بھیج دیے. بقیہ بیان سننے کے لیے چینل کو سبسکرائب کریں, آئندہ انشاءاللہ اپلوڈ کیا جائے گا.